ناظرین، سپریم کورٹ دا بانی پی ٹی I نوں اسلام آباد دے نجی ہسپتال منتقل کرن دا حکم جاری کر دتا گیا۔ اس حوالے نال مزید کی تفصیلات نیں، جاننے آں نمائندہ چوپال شاہد ثقلین لک نال۔ جی شاہد ثقلین لک صاحب، دسو کہ مزید اس حوالے نال کی تفصیلات نیں؟ جی، بالکل اہم ڈویلپمنٹ ہے، اسلام آباد سپریم کورٹ توں آئی اور اوہدے وچ سپریم کورٹ نے بانی پی ٹی I نوں جیہڑا ہے اوہ ہسپتال منتقل کرن the order کر دتا ہے۔ بہت ہی پرانی ڈیمانڈ سی پاکستان تحریک انصاف دی طرف کول اور پاکستان تحریک انصاف ایہہ درخواست لے کے گئی سی سپریم کورٹ کہ جی کیونکہ صحت دے حوالے نال جیہڑا ہے تحفظات نیں، اک دو دن پہلے خبر آئی سی کہ بلڈ پریشر the جیہڑا معاملہ ہے اوہ بانی پی ٹی I دا، کیونکہ اک جواب جمع کروایا گیا سی جیل حکام دی طرف کول کورٹ وچ اور اوہدے وچ لکھیا گیا سی، اک تے اوہناں دے بلڈ پریشر دی فلکچوایشن دے حوالے نال دسیا گیا سی اور دوجا ایہہ دسیا گیا سی کہ جی اوہناں دی اک اکھ دا وی جیہڑا ہے اوہدا وی مسئلہ ہے اور اوہدے واسطے باقاعدہ تجویز کیتا گیا سی کہ اوہناں نوں جیہڑا ہے اوہ ہسپتال شفٹ کیتا جاوے، ضروری ہے۔ صحت دے معاملات نوں مدنظر رکھدے ہوئے جیہڑا ہے اوہ سپریم کورٹ نے جیہڑا ہے اوہ ایہناں نوں شفا ہسپتال شفٹ کرن دا جیہڑا ہے آرڈر کیتا ہے اور نال ایہہ وی کہیا ہے سپریم کورٹ نے کہ اک بورڈ بنایا جاوے، جیہڑا بورڈ ایہناں دی جیہڑا ہے اوہ صحت دے حوالے نال انویسٹیگیٹ کرے اور صحت دے جتنے معاملات نیں اوہنوں بہتر طریقے نال ڈیل کرے۔ لیکن اک چیز بڑی امپورٹنٹ ہے، جیہڑے کہ تحفظات سن حکومت دے وی، کہ اس معاملے دے وچ جدوں سماعت ہو رہی سی تے جسٹس نعیم افغان نے ایہہ گل کیتی کہ جی اس گل دی کیہڑی گارنٹی ہے کہ ہسپتال دے باہر اک تے مجمع نہیں لگے گا اور جیہڑا ہے اوہدے علاوہ جیہڑا ہے اوہناں ایہہ وی آکھیا کہ جی نال نال ایہہ وی گارنٹی ہے، باقاعدہ وکیل جیہڑے سن اوہناں دی طرف کول، جیہڑے عزیر بھنڈاری وکیل پیش ہوئے سن بانی پی ٹی I تے بھیناں دی طرف کول، اوہناں نے ایہہ گارنٹی دتی کہ جی ملاقات کرا دیو بھیناں دی اور ایہہ اسی گارنٹی دینے آں کہ باہر آ کے کوئی سیاسی نہ تے گفتگو ہوئے گی تے نہ کوئی مجمع لگے گا، کیونکہ ساڈی جیہڑی پرائیورٹی ہے اوہ صرف بانی پی ٹی I دی جیہڑا ہے اوہ صحت ہی ہے۔ تے جسٹس نعیم افغان نے فیر کہیا کہ ہسپتال وچ ہور وی مریض ہوندے نیں تے اسی تہانوں ایہہ کہہ رہے آں کہ تسی اس گل دا ضرور خیال رکھنا ہے کہ کوئی وی مریض اس معاملے نال ڈسٹرب نہ ہووے۔ سلمان اکرم راجہ صاحب نے عدالت وچ کہیا کہ جی ساڈی سیاست دے اصول الگ نیں تے ساڈی سیاست جیہڑا ہے اوہ الگ چیز ہے، نال نال جیہڑی صحت ہے اوہدے تے اسی سیاست نہیں کراں گے۔ اور ایہہ وی کہیا گیا کہ جی کورٹ دی طرف کول کہ جی تسی ایہہ یقینی بناؤ گے کہ بانی پی ٹی I دی جیہڑا صحت دا معاملہ ہے اوہدے تے جیہڑا ہے اوہ سیاست نہیں کیتی جائے گی۔ اس سارے معاملے نوں مدنظر رکھدے ہوئے اور اوہناں دے صحت دے حوالے نال جیہڑی رپورٹ آئی سی، جیہڑی کہ کورٹ وچ جمع کروائی گئی سی جیل حکام دی طرف کول، اوہدے مدنظر رکھدے ہوئے جیہڑا ہے اوہ کورٹ نے فیصلہ دتا ہے اور کورٹ نے کہیا کہ جی اک تے شفا ہسپتال منتقل کیا جاوے اور نال ایہہ وی کہیا گیا کہ بانی پی ٹی I دا اج توں ہی جیہڑا ہے اوہ علاج شروع کیتا جاوے۔ اور سپریم کورٹ نے ایہہ وی کہیا کہ ڈاکٹر فیصل سلطان، ایہہ وی اک بہت وڈی ڈیمانڈ سی پاکستان تحریک انصاف دی کہ بانی پی ٹی I دے جیہڑے پرسنل ڈاکٹرز نیں، جیہڑے اوہناں دے ذاتی معالج نیں فیصل سلطان صاحب، اوہناں نوں وی ایکسیس دتی جاوے بانی پی ٹی I تک۔ سپریم کورٹ نے کہہ دتا ہے کہ جی ڈاکٹر فیصل سلطان اور ڈاکٹر عظمیٰ خان، جیہڑے کہ بہن نیں، اوہ وی جیہڑا ہے اوہناں دے نال ہون گے ہسپتال وچ اور ہسپتال دے اخراجات دے حوالے نال عدالت نے حکم دتا ہے کہ ایہہ اخراجات جتنے وی آن گے اوہ جیہڑا ہے اوہناں دی فیملی بانی پی ٹی I دی یا بانی پی ٹی I جیہڑا ہے اوہ خود افورڈ کرن گے، لیکن اوہناں دے علاج نوں جیہڑا ہے اوہ یقینی بنایا جاوے اور اج ہی اوہناں نوں ہسپتال منتقل کیتا جاوے۔ بہت ہی غیر معمولی ڈویلپمنٹ ہے پچھلے اس عرصے دے وچ، جیہدے وچ بانی پی ٹی I جیہڑا ہے اوہ جیل وچ سن، اوہناں نوں سزا ہوئی سی اور اوہدے بعد مسلسل اوہناں دی صحت دے حوالے نال پاکستان تحریک انصاف دی طرف کول جیہڑا ہے اوہ تحفظات دا اظہار کیتا جا رہیا سی۔ ایہہ وی سانوں ویکھن نوں ملیا کہ پچھلے کجھ عرصے دے وچ تن دفعہ تقریباً جیہڑا ہے اوہ بانی پی ٹی I نوں پمز ہسپتال وی لے آیا گیا سی اوہناں دے اکھ دے مسئلے دے حوالے نال اور اوہناں دے اس اکھ دے پرابلم نوں مدنظر رکھدے ہوئے اوہناں دی ٹریٹمنٹ وی کیتی گئی سی۔ اوہدے بعد ہن جیہڑا ایہہ نواں معاملہ سامنے آیا اوہناں دے بلڈ پریشر دے حوالے نال، اک تے بلڈ پریشر اور دوجا جیہڑا ہے اوہناں دی صحت دے حوالے نال جیہڑے تحفظات سن پاکستان تحریک انصاف دی طرف کول اور اوہناں دی بہناں دی طرف کول جیہڑی ایپلیکیشن دتی گئی سی، اوہدے اتے جیہڑا ہے اپنا ہن سپریم کورٹ نے آرڈر کر دتا ہے کہ جی اوہناں نوں اپنا شفٹ کیتا جاوے شفا۔ جی، ہسپتال دے باہر کوئی سیاست نہ کیتی جاوے تے سپریم کورٹ دا بانی پی ٹی I نوں اسلام آباد دے نجی ہسپتال منتقل کرن دا حکم جاری کر دتا گیا۔ بہت شکریہ شاہد ثقلین لک صاحب، تمام تر تفصیلات توں آگاہ کرن دا۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کریں کہ سپریم کورٹ دا بانی پی ٹی I نوں اسلام آباد دے نجی ہسپتال منتقل کرن دا حکم جاری کر دتا گیا۔ سیکرٹری جنرل پی ٹی I Salman اکرم تے شاہد خٹک دی ہسپتال دے باہر سیاسی سرگرمی نہ کرن دی یقین دہانی کرا دتی گئی اے۔ جسٹس شاہد وحید نے آکھیا، ہسپتال وچ علاج دا خرچہ کون چکے گا؟ وکیل عزیز بھٹاری نے آکھیا، ہسپتال وچ علاج دا خرچہ اسی آپ چکاں گے۔ جسٹس نعیم اختر نے آکھیا، ہسپتال دے باہر کوئی سیاست نہ کیتی جاوے۔